انہاں دی جناب اطاعت تو بغیر انہاں دی محبت تو بغیر انہاں دے در دی گدائی تو بغیر بخشش ممکن نہیں جی اللہ اکبر کبیر اوتے اللہ پاک نے فرما دینا اے سیدہ جا سا تینوں حق شفاعت دیتا اج جدی جدی تو شفاعت کرے گی میں رب ہو کے انہوں نے معاف کر دیاں گی سیدہ زہرا پاک میدان محشر وچ کھڑیاں ہو کے کہن گیا اے اللہ میں تیری بارگاہ وچ سوال کرنی ہاں جیڑا بھی دنیا تے رہ کے میرے حسن حسین دے غم وچ روندا رہیا ہے یا اللہ میں جو انہاں دی شفاعت کرنی ہاں انہاں نوں معاف کر دے انہاں دی شفاعت کر دیاں نے یا اللہ تیری بارگاہ وچ ہاتھ جوڑ کے عرض کرنی ہاں جڑے دنیا تے رہ کے حسن حسین دی یاد وچ روندے رہے نے جڑے انہاں دیاں شہادتاں نوں یاد کر کر کے روندے رہے نے مولا ج میں انہاں دی شفاعت بھی کرنی ہاں تینوں علی دے جبے دا واسطہ ہی تینوں حسن حسین دی خون آلود قمیض دا واسطہ ہی مولا ج میں انہاں دی شفاعت کرنی ہاں جڑے میرے حسن حسین دے غم وچ روندے رہے نے یا اللہ میں شفاعت کرنی ہاں خالق کائنات دی طرفوں آواز آئے گی فاطمہ گھبرا نہ تو اشارہ تو کر دے معاف میں فاطمہ اشارہ تو کر دے معاف میں کر دینا وا کون زہرا ہے جن نے نبی نال وفا کی تھی جن نے علی نال وفا کی تھی جن نے اپنے بچے نال وفا کی تھی کون